پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت تے غیر قانونی زیر قبضہ جموں کشمیر وچ بھارت تا مکرو چہرہ بے نقاب ہوندا جا رہا ہے۔ بھارتی فوجی مقبوضہ علاقے وچ بدترین دہشت گردی دے مرتکب ہو رہے ہیں۔ بھارتی فوجیاں سن اپنی ریاستی دہشت گردی دی تازہ کارروائی دے دوران حال ہی وچ 4 کشمیری نوجوانوں کو شہید کر کے دا ہے۔ 3 نوجوانوں کو پلوامہ دے علاقے دربگام وچ جبکہ ایک کو سری نگر دے علاقے پالپورہ وچ نام نہاد محاصرے اور تلاشی دی کارروائی دے دوران شہید کیتا۔ بھارتی سفاق فوجیاں سن مئی دے مہینے وچ 32 کشمیریاں کو شہید کیتا سا۔ کشمیری عوام پچھلے 75 سالاں دے زائد عرصے تھی بھارتی ریاستی دہشت گردی دا شکار ہیں۔ مودی حکومت کی طرف تے 5 اگست 2019 وچ جموں کشمیر کی خصوصی حیثیت کو ختم کرنے کے بعد تھی بھارتی مظالم وچ بہت زیادہ واضح ہویا ہے۔ مقبوضہ علاقے وچ کشمیریاں دی آواز کو طاقت تے بلبوتے دے اوتے دبایا جا رہا ہے۔ بی جے پی دے رہنماواں دے گستاخانہ بیانات کے خلاف احتجاج کو روکنے دے واسطے جموں خطے وچ وادی چناب دے کچھ حصوں وچ کرفیو اور دوئی سخت پابندیاں نافذ کر رکھیاں ہیں۔ اس دوران بھارتی پولیس سن بدرواہ وچ گھراں دے اوتے چھاپے دے دوران عادل غفور گنائی نامی ایک نوجوان کو گرفتار کر کے دا ہے۔ سری نگر اور اسلام آباد دے مختلف علاقیاں وچ گھراں دے اوتے چھاپے دے دوران بھی جھوٹے الزامات کے تحت اور 3 کشمیری نوجوانوں کو گرفتار کر کے دا ہے۔ مقبوضہ علاقے وچ نام نہاد تلاشی دی کاروائیاں دے دوران کشمیریاں دا قتل، پن توڑ، تشدد اور گرفتاریاں ایک معمول ہے، جس کا مقصد اس کے علاوہ اور کچھ بھی نہیں ہے کہ بھارتی قبضے دے خلاف کشمیریاں دی مزاحمت کو دبایا جا سکے۔ بھارت قتل، جبری گمشدگیاں اور قید و بند جیسے مکرو ہتھکڑیاں تھیں کشمیریوں کو محکوم بنانے دی اپنی سازش کسی بھی صورت کامیاب نہیں ہو سکتا۔ مقبوضہ کشمیر وچ بھارتی ریاستی دہشت گردی خطے دے امن دے واسطے بہت بڑا خطرہ ہے۔ بین الاقوامی برادری کو مقبوضہ علاقے وچ بھارتی دہشت گردی دا نوٹس کرنا چاہیے۔ انسانیت کے خلاف جرائم دے اوتے بھارت کے خلاف بین الاقوامی قوانین دے مطابق کارروائی دی اشد ضرورت ہے۔